یہ بات عیا ہے دنیا میں، یہ بات عیا ہے دنیا میں، ہم پھول بھی ہیں تلوار بھی ہیں، عزت سے جیے تو جی لیں گے یا جام شہادت پی لیں گے۔ آج کا یہ پروگرام محمد اسحاق بھٹی صاحب اور ان کے بھائی عبدالغفار بھٹی صاحب، جبکہ چند روز قبل ان کی والدہ محترمہ جو کہ قضائے الہی کے ساتھ انتقال کر گئی، ان کے اصحال ثواب کے لیے حضرت مولانا آصف نذیر محمدی صاحب افسوس کے لیے ان کے پاس تشریف لائے تھے، تو ہم نے کہا کیوں نہ ہو کس موقع سے فائدہ اٹھاتے ہوئے اور غنیمت سمجھتے ہوئے ان کا قیمتی ٹائم میں سے ہم نے ریکویسٹ کیے وہ درس قرآن ارشاد فرمائیں، اور درس قرآن کے بعد مرحوم والدہ محترمہ کے لیے خصوصی دعائے خیر ہوگی، تو سب دوست احباب ان کے لیے دعا کریں، اللہ ان کی مغفرت فرمائے، اللہ ان کے درجات بلند فرمائے، اللہ کروٹ کروٹ رحمت فرمائے، اور ان کے ورثاء کو صبر جمیل عطا فرمائے۔ اور اس کے علاوہ ایک قرارداد پیش کر کے قائد محترم کو اجازت دینا چاہتا ہوں۔ قرارداد یہ ہے کہ علامہ ابتسام الہی ظہیر قائد ابن قائد علامہ احسان الہی ظہیر کے فرزند جو کہ پوری دنیا کے اندر رسالت کے لیے، نبوت کے لیے، نبی علیہ السلام کی عظمت کے لیے، عظمت صحابہ کے لیے دن بر رات بازاروں کے اندر، چوراہوں کے اندر، میڈیا ہو، کوئی بھی پلیٹ فارم ہو، ڈنکے کی چوٹ پر بیان کر رہے ہیں اور انشاءاللہ کرتے رہیں گے۔ اور چند عناصر نے ان کے خلاف بکواس کی، زبان درازی کی، اور ان کے سر کی قیمت بھی لگائی گئی۔ میں وقت حکومت سے التماس کروں گا کہ ایسے پروپوگنڈے کرنے والوں کو، ایسے عناصر کو گرفتار کیا جائے اور کیفر کردار تک پہنچایا جائے۔ ہم انشاءاللہ امن کے دائی ہیں اور ملک پاکستان کی فضاؤں میں امن دیکھنا چاہتے ہیں، اور جس کسی نے بھی یہ بیہودہ الزامات ان کے سر لگائے ہیں، حکومت، سیکورٹی ادارے حرکت کے اندر آئیں اور ان کو اپنی تحویل میں لیا جائے، تحویل میں لے کر ان کے خلاف مقدمہ درج کر کے کیس چلایا جائے اور دہشت گردی کی عدالت میں کھڑے کر کے کڑی سے کڑی سزا دی جائے۔ کیا آپ سارے اس قرارداد کے لیے ہاتھ کھڑے کر کے اپنا حصہ ڈالیں؟ اگرچہ ساجد میر صاحب نے اس مشن کے لیے یوتھ فورس اور مرکزی جمعیت کو میسج دیا، کال دی، تو انشاءاللہ
عزیز صحابہ کی عظمت کے لیے، آقا کے نموز کے لیے چوکوں میں نکلنا پڑا تو نکلو گے؟ ہاتھ کھڑے کر کے بتائیے انشاءاللہ نموز صحابہ کے لیے، عظمت قرآن کے لیے، نبی علیہ السلام کی عظمت کے لیے، عزیز علامہ احسان الہی ظہیر کے چشم و چراغ کے لیے، علامہ احتشام الہی ظہیر، ابتسام الہی ظہیر کے خلاف پروپوگنڈے کرنے نہیں دیں گے، زبان ایسی کھینچ کے ڈال رکھ دیں گے جو ان کے خلاف بکواس کرے گا اس کی زبان کو گھٹی سے نکال دیں گے، جو ان کے خلاف پروپوگنڈے کرے گا ہم اس کو بھی انتشار کر دیں گے، اس کو بھی ہوا میں تحلیل کر دیں گے۔ اللہ اکبر۔ تو انشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یورٹ فورس کا ایک ایک رکن، ایک ایک کارکن علامہ صاحب کے ساتھ ہے۔ علامہ صاحب قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں، علامہ صاحب قدم بڑھاؤ۔ اب میں دعوت خطاب دینے جا رہا ہوں حضرت مولانا قاری القرآن، بلبل قرآن، واضح خوش الحال حضرت مولانا آصف نذیر محمدی صاحب، وہ مائک پر آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ آصف نذیر محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين۔ مکے وچ ایک سونا آیا، مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا بھی اُتے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ ذرا مل کے کو محبت دے نال دوبارہ سبحان اللہ۔ توجہ۔ مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا بھی اُتے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا، او
کدے نہیں ڈولدا اس دے رتبے ڈھیر نرالے اس دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کالے او نہیں ویندا گورے کالے رنگاں دی تکڑی اندر رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا اور سجاد چوکیا کو سبحان اللہ جڑا حضور دا نوکر بیٹا ہے نوکری دا ثبوت تے دے وے نا کہ جاگ دا نوکری کردا پہ محبت نہ تو چوکے گج گیا کو سبحان اللہ میں دوبارہ جملہ پیش کرن لگا جڑا حضور دی نسبت لے کے بیٹا محبت نہ تڑپ جائے گا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا وی اودے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اس دے رتبے ڈھیر نرالے اس دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کالے او نہیں ویندا گورے کالے رنگاں دی تگڑی اندر رنگاں دی تگڑی اندر نہیں دیوانے دولدا جیڑا وی اودے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا کے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین میرے بڑے مرشد پاک خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی میں دعا گو ہاں اللہ توڑا سب دا بیٹھنا قبول فرمائے تے اے جڑی خالی جگہ نہ یار یہ نہ خالی کرو اگے اگے ہو تھوڑے تھوڑے نیڑے آ جاؤ انشاءاللہ پچھلی جگہ بھی پور ہو جانی آ جو نیڑے آؤ اے جڑی جگہ رہنو پور کرو اگے آ جاؤ میں توڑا ذوق چیک کرنے لگا ذرا چند جملے پڑھ کے میں ویکھنا ہے کیڑا حضور دے نام نال پیار کرتا ہے تے کیڑا حضور دی ذات تے اپنی جان قربان کرن نو بیٹھا ہے توجہ رکھنا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا آج ایڈے ٹھنڈے بندے اتھی آکو سبحان اللہ اور رب نے تو آڈے واسطے ٹھنڈ پا دیتی ہے تے ٹھنڈیاں واما چل گئیاں نے تے حضور دا نام بھی لئیے تے سینے ٹھنڈ پہ جاندی ہے جی توجہ کرنا ذرا تڑپ جایا جی سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا
سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا زر مال دی اس نو لوڑ نہیں کس شے دی اوتھے توڑ نہیں زر مال تے شایاں بھول ویندا زر مال تے شایاں بھول ویندا او بن جائے جیڑا او بن جائے جیڑا غلام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے تمام درود و سلام دعا گو ہاں اللہ پاک آج دی اس محفل دا جنہ دوستا پائیاں ساتھیاں نے اہتمام کیتا ہے میرے برادر خاص دوست محترم جناب بھائی عبدالغفار بھٹی صاحب اور دیگر انہ دے رفقا محترم جناب برادر بھائی سلیم صاحب بھائی محمد اسحاق بھٹی صاحب دیگر دوست احباب نوجوان ساتھی اللہ پاک انہ سبنا دیا محنتہ محبتہ اپنے دربار سے قبول فرمائے اور خصوصاً اس علاقے دی پہچان محترم جناب قاری حکیم خالد محمود تبسم صاحب اور محترم جناب قاری محمد صدیق صاحب دیگر علماء کرام جو تشریف فرمان ثناخان مصطفیٰ قرائے کرام اللہ پاک سب دی اج دی حاضری اپنے دربار سے قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے تسی جان دے ہو کہ ساڑھے بھائی محترم جناب عبدالغفار بھٹی صاحب انہاں دی والدہ محترمہ گزشتہ کچھ دن پہلے اس دنیا تو رخصت ہو گئی دعا کرو اللہ پاک ساڑھی ماں جی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے اللہ آخرت دیاں تمام منزلہ آسان کر دے انسان دی زندگی جو کہ اللہ پاک نے رشتے دے اندر پڑھو کے ایک لڑی بنا دیتی ہے اس ساری لڑی دے اندر رشتے بڑے بڑے اہم پیارے نرالے محبتہ والے نے مگر میں کہا کرنا دوست بچھڑ جائے تو یاریاں اور لگ جاندیاں نے پائی ٹر جائے دنیا تو تے دوسرا پرا لب جاندہ ہے کوئی رشتہ استاد دنیا تو ٹر جائے تے استاد لب جاندے نے پر یاد رکھیا جو سونیو ماں ٹر جائے تے ماں نہیں لب دی ماں والا پیار کو دوجہ دے نہیں سکتا باپ دنیا تو ٹر جائے سارا جگ چھان مارو
نہ ماں والا پیار لب دے نہ باپ والیاں محبتاں لب دیا، لیکن اساں اپنی زندگی دے اندر کدی ماں باپ دے پیار اور انہاں دی محبت نو چیک نہیں کیتا کہ ماں باپ اپنی اولاد واسطے کس طرح بے لوث اولاد دی فکر خدمت انہاں تے خرچ انہاں واسطے بے لوث دعاواں ماں باپ کس انداز نہ کرتے رہے، اساں کدے اس چیز نو جانن دی کوشش کیتی کوئی نہیں۔ اور میں کہاں گا بھائی عبدالغفار صاحب نو مخاطب کر کے کہ تواڈے واسطے جو بے لوث دعاواں کرن والی فیکٹری سی وہ بند ہو گئی ہے، جنہاں نو تسی کہندے بھی نہیں سو تے پھر بھی دعاواں کرتے سن، وہ دنیا تو ٹر گئے۔ دعا کرو اللہ جنہاں دے ماں باپ زندہ صحت ایمان والی لمبی زندگی نصیب فرمائے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے، حضور فرماندے نے کہ اللہ باغ نے ماں دے قدمہ تلے جنت رکھ دیتی ہے، اور اس جنت دا متلاشی تے ہر مسلمان ہے، ہر کسی دی خواہش تے تمنا ہے کہ میں جنت چ چلا جاواں۔ فرمایا جنت ماں دے قدمہ تلے رکھ دیتی ہے، اور اس جنت دا دروازہ اللہ نے باپ نو بنا چھڑیا ہے۔ ماں اور باپ آئے نہ دی خدمت کر لے تے جنتاں کمال ہے تے رب نو منا لے۔ توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے محبت دے نال۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ اللہ توجہ کرتے جانا، مڈ کھولو، مڈ اللہ ذرا کڑاکے دار آواز نکلے، توجہ کرنا، غور کرتے جانا، بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال آج دا میرا پیغام اپنے دلوں دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جانا۔ میں ابتدائیہ کلمات دے اندر ایک دو باتاں دی دعوت ضرور دیتا کرنا، آج میں توانوں بھی دینا چاہنا، اور بڑی محبت دے نال دینا چاہنا، بڑے پیار دے نال دینا چاہنا، علماء کرام دی موجودگی دے اندر دینا چاہنا۔ و سونیا آنا آج ہر بندہ پریشان ہے، اور کو دکھ لے کے بیٹھا ہے، کو مرضاں لے کے بیٹھا ہے، کو قرضے لے کے بیٹھا ہے۔ کتے ماں باپ اپنی اولاد تو تنگ نے، کتے اولاد اپنے ماں باپ تو تنگ، سکا برا سکے برا تو تنگ ہویا پیا ہے، کتے خامد اپنی بیوی تو تنگ، کتے بیوی اپنے خامد تو تنگ، کتے جناب والا ہمسائے تو تنگ، کتے جناب کوئی آمدہ ہے مولوی صاحب ویکھونا اینا پیسہ لا چھڑیا ہے، کاروبار ویٹی بیٹھے آن، پر گل نہیں بنتی بھئی، نفع نہیں آ رہا۔ ڈبلنگ کٹا کے آواز دیو ذرا تھوڑی۔ اللہ اللہ توجہ کرنا، غور میرے وقت رکھنا ذرا، بڑی محبت دے نال تیرے سامنے گل کرنی جانا۔ آنا سونیا میں تینوں پیغام دے کے جانا جانا وا، سونیا انہاں سارے دکھاں نو مکا لینا، اور جانے دکھاں دی وجہ اور سبب کیا ہے۔ سونیا اساں قرآن نو چھڑ چڑھیا ہے، اور قرآن نو بھول گئے
اساں قرآن نو پسے پشت پا چڑھیا ہے سونیا قرآن پڑھیا کر محبت نال پڑھیا کر اور پیار نال پڑھیا کر اور قرآن پڑھیا کر محبت نال پیار نال الفت نال اور دل لا کے قرآن پڑھیا کر سونیا محبتاں پا کے قرآن پڑھیا کرنا اور قرآن پڑھنا تیرا کم ہے اور قرآن نال محبتاں پا لینیاں سونیا تیرا کم ہے اور قرآن نال دل لا لینا سونیا تیرا کم ہے اور تیری زندگی دے سارے دکھانوں سکھاں چے تبدیل کرنا میرے رحمان دا کم ہے قرآن پڑھ لے قرآن پڑھ لے اور محبت نال قرآن پڑھیا کر یار میرا دل کردہ ہے اور جوان بیٹھے ہو بزرگ بیٹھے ہو میرا دل کردہ میں ایک ایک بندے دے سامنے آ جاواں آ کے محبت نال کواں ویر جی قرآن پڑھیا کرو آ کے محبت نال کواں ویر جی قرآن پڑھیا کرو دل لا کے پڑھیا کرو یار میں تے انج کہا کرنا یار تے بڑے بڑے دکھی آئے ہووگے بڑے بڑے پریشان آئے ہووگے اور یار بڑے بڑے دکھ تے مرضاں لے کے آئے ہووگے اور سونیا بڑے بڑے ڈاکٹر آزمائے ہونگے اور بڑے بڑے حکیم تے طبیب آزمائے ہونگے اور سونیا اور بڑے بڑے نسخے آزمائے ہونگے یار میں تینوں کہنا جانا ماں سونیا کدی اس قرآن والے نسخے نو آزما لینا اور کدی اس قرآن نو میں آزما لینا کدی قرآن نو آزما کے چیک کرتے سینا آج دن چڑھ جاندہ ہے تے موبائل کھو لینا ہے اس موبائل نو چلا لینا ہے اے دیتے وینا ہے میں نو کدا پیغام آیا ہے اے دیتے وینا ہے میں نو کدا میسیج آیا ہے سونیا کدی دن چڑھے تے قرآن کھو لیا کرنا اور کدی چیک تے کریا کر تیرے رب نے تیرے نال اور قرآن ویچ کی میسج تینوں بھیجنے اور کی پیغام تیرے وال بھیجنے اور کدی چیک تے کریا کرنا سونیا اور تیرے نال کنا پیار کردہ ہے اور تیرے نال کنیا محبتاں کردہ ہے اس قرآن ویچ ویکنا رب نے تیرے ماں باپ دی شان کیسے انداز نال بیان کر چڑھیا ہے میں تیرے سامنے قرآن پڑھنا جانا اور محبت نال پڑھنا جانا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ پاک فرمان دینے فرمایا او دنیا والیوں کائنات لوگوں فرمایا اساں فیصلہ کر چھڑیا ہے سونیا اے نوجوان تے بزرگ اے سونے سونے چیڑیاں والے اللہ پوچھنا جام دینے ایک کیڑا فیصلہ کر دیتا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا فرمایا عبادت کرنی ہے تے صرف میں رب دی کرنی ہے آج اپنے عقیدے بنا کے لے جانا میں تینوں حضور دے غلاماں والا عقیدہ دسنا جانا حضور دے نوکراں والا عقیدہ تیرے سامنے قرآن چو رکھنا جانا اور سونے اپنے عقیدے بنا کے لے جانا اولادہ دیندہ ہے تے میرا رحمان دیندہ ہے اور بیٹے عطا کردہ ہے تے میرا رب دیندہ ہے اور بیٹیاں دیندہ ہے تے میرا رب
رب عطا کردا ہے سونیا سونیا آ میں تیرے سامنے اس عقیدے دی گل کرنا پیا اور جڑا عقیدہ میرے حضرت مولا علی شیر خدا دا عقیدہ ہے میں تیرے سامنے اس دعوت دی گل کرنا پیا اور جڑیاں دعوتاں دیندیاں میرے پیغمبر دا نواسا میرے پیغمبر دا پھول حسین کربلا دے میدانہ دے اندر جس دعوت دا پیغام دیندیاں شہید ہو گیا ہے میں تینوں اس پیغام تے عقیدے دی گل سنانا آیا ہاں اور جیڑی دعوت اہل بیت دی دعوت حسن تے حسین دیاں دعوتاں نے اللہ اللہ میں تیرے سامنے اس عقیدے دی گل کرنا پیا ہاں اور جیڑا عقیدہ حضرت سیدہ زہرا خاتون جنت دا عقیدہ ہے توجہ کر لے غور کر لے اولاداں دیندا ہے تے میرا رب دیندا ہے اور بگڑیاں بناندا ہے تے رب بناندا ہے اور مشکلاں آسان کردا ہے تے رب کردا ہے اللہ پاک نے پہلے اپنی توحید دا تذکرہ فرمایا ہے نال ہی فرمایا وبالوالدین احسانا فرمایا دنیا والیو ماں باپ دے نال احسان کرنا جے اور ماں باپ دے نال اس نے سلوک کرنا جے اور ماں نال نہ بدتمیزیاں نہ کریا کر ایویں انہاں بڈیاں دا دل نہ دکھایا کر ایویں انہاں دا سینہ نہ توڑیا کر سونیا اور ماں باپ دی قدر کریا کر اور ماں باپ دے نال پیار کر لیا کرنا اللہ اللہ اور میں تیرے سامنے ایک گل رکھن لگا ہاں گل ذرا سمجھن والی نو پلے بن لیا جے فرمایا وبالوالدین احسانا فرمایا اپنے ماں باپ دے احسان کرنا ہی تو کہہ سکنا ہے میں میرے ابو نے میرے نال فلاں کیتا تے میں اے کر کے حق ادا کر چھڑیا ہے میری ماں نے میرے نال فلاں نے کی تے میں حق ادا کر چھڑیا ہے اور سونیا اینو تے فرض کہندے نے نا اینو تے فرض کہندے نے اینو تے حق کہندے نے نا پر میرے رب نے کی فرمایا ہے فرمایا وبالوالدین احسانا فرمایا ماں تے باپ نال احسان کرنا ہی یعنی کہ حق تو ود کے کرنا ہی اور سونیا فرض تو ود کے کرنا ہی احسان کرنا ہی احسان کرنا ہے اور کی مانا ہے اور کدے ماں باپ جدوں وڈیرے ہو جاندے نے نا تے کدے کدے انج دیاں گلاں منہ چوں نکل جاندیاں نے کدے کدے انج دے وی معاملات بن جاندے نے کہ ماں باپ غصے چ آ کے بڑیاں بڑیاں گلاں کہہ جاندے نے اور پر سونیا تو انہاں نوں وی برداشت کر جانا ہے وہ بھی خوش دلی نال برداشت کر جانیاں نے ہاں میں تینوں دسنا جانا آسمان تو پیغام آندا ہے دنیا والے کائنات دے لوگوں یار جڑاں والے دے باسی ہو میں تانوں 534 گاو بے والے ہو میں تانوں پیغام دے کے جا رہا ہوں یہ تیرے ماں باپ زندہ نے تے رب دی قسم ہے رات دا میں تینوں مبارک دینا بڑے نصیباں والا ہے اور بڑے بختاں والا ہے آسمان تو آواز آندی ہے فرمایا دنیا والے اور جوانا ایک وقت ہو سی جدوں تم پیدا ہویا سینا جدوں تم دنیا تے آیا سینا تیری ماں نے تیرے چاہ کیتے سن تیرے باپ نے تیرے چاہ تے خوشیاں کیتیاں سن رب نے سانو پتر عطا کیتا ہے سانو بیٹا عطا کیتا ہے اے بڑے خوش سن پھر انہاں تینوں پالے آئے اے تیرے واسطے دن رات ایک کر کے تیرے واسطے جناب محنتاں کر دے رہنے اور سونیا تینوں چلنا سکھان دے رہنے اور تینوں سونیا بولنا سکھان دے رہنے جان جس ماں دے سامنے آج کھڑا ہو کے
जाना है ना। आने अम्मी तेनू की पता है तेनू बोलन दा, तू मैनू लैक्चर देनी है, तेनू की पता है जो मैं जाना तू नहीं जानदी। अज जिस मां नू कहने जान कमलिया, जिदन तू पहले दिन बिस्मिल्ला पढ़ी सी ना, जिदन तू पहले दिन मां के आसी अम्मी के आसी ना, जिदन तू पहले दिन अबू के आसी ना, और तेरी मां कमली हो गई सी। इन्हें घर विच चावल बना ले, हुण चावल बना के अपने हत्थां नाल महल्ले च वंडदी फिरदी है। लोकां ने पूछया, सहेलियां ने पूछया की गल है अज कमली होई फिरनी है। उस आख्या नहीं मेरी ओ सहेलियो तुहानू नहीं पता, अज मेरे पुत्र ने बोलना शुरू कर छड़िया है। अज मेरा पुत्र होले होले चलन लग पिया है। अज मेरा पुत्र टुरन लग पिया जालिमा, अज आना फिरना इसे मां बूढ़ी हो गई है। इनू आंदा फिरना अम्मा तेनू बोलन दा नहीं पता लगदा, अज मां दा मुंह बंद करा देना जालिमा, अज मां ते सामने अखां कढ़ना है। और जिन्ने तेनू बोलना सिखाया है और जिन्ने तेनू चलना सिखाया है, आसमान तो आवाज आंदी है हरमाया और जवाना जवाना इन्हां तेनू चलना सिखाया, इन्हां तेनू खाना सिखाया, इन्हां तेनू पढ़ना सिखाया है। और जानना तेरे बाप ने तेरे वास्ते बड़ियां बड़ियां मेहनतां कीतियां, इन्हें तेरे वास्ते और तेरे ते धुप आवे ते तेरे ते छां बन जान। तेरे मां बाप तेनू मुसीबत आए ते सहारा बन जान तेरे मां बाप, और तेनू परेशानी आवे ते तेनू हौसले देन ते तेरे मां बाप। और तेरा बाप और गर्मी दी शिद्दत दे अंदर और तेनू एसी वाले कॉलेजां ते पढ़ांदा रहा। आप जनाब मिस्त्रियां ते मजदूरां दे नाल लग के दिहाड़ियां करदा रहा है। मेरा पुत्र महंगे स्कूल च पढ़ जाए, मेरा पुत्र अच्छे कॉलेज में पढ़ जाए। हाय हाय हरमाया अल्लाह फरमांदे ने और जवाना जवाना इन्हां अपना हक अदा कर छड़िया है। जदों ए ताकतां विच सणना इन्हां तेनू तेनू जनाब खिलाया पिलाया, इन्हां तेरियां खिदमतां कीतियां, इन्हां तेरे नाल प्यार ते मुहब्बत दा हक अदा कर छड़िया है। और जवाना हुण असां तैनू वेखना है, क्योंकि ए हुण बजुर्ग हो गए, हुण इन्हां दियां ताकतां और तैनू जवान करदियां करदियां सलब हो गईयां और खत्म हो गईयां। हुण असां तैनू वेखना है तू किन्नी को खिदमत करना है, हुण तू किन्ना को हक अदा करना है, हुण तू किन्निया को वफावा करना है, हुण तू किन्ना को लिबास दा ख्याल करना है, हुण तू किन्ना को इन्हां दे खान ते पीन दा ख्याल करना है। अल्लाह फरमांदे ने जे इन्हां दी खिदमत करेगा ना, जे इन्हां दा एहतराम करेगा ना, जे इन्हां दा अदब करेगा, जे इन्हां दे रहन ते सहन दा, इन्हां दे खान ते पीन दा, इन्हां दे सौन ते जागन दा ख्याल करेगा ना, मैं तेनू दुनिया च इज्जत ते बरकत अता करके हुण तड़प जाया जे तड़प जाया जे हरमाया दुनिया च तेनू इज्जत ते बरकत अता करके तेनू कल क़यामत दियां कामयाबियां अता करके मैं तेनू अपनी जन्नत विच अपने महबूब पैगंबर दा साथ अता कर दियांगा। हरमाया मां बाप दी खिदमत करेगा, असां तेरी मां दे कदमां तले जन्नत टका छड़िए। आए हाय जन्नत टका दिती है। अल्लाह अल्लाह हरमाया तेरे बाप नू उस जन्नत दा दरवाजा बना छड़िया है। हरमाया याद रख जे इन्हां दे नाल बदतमीजियां करेगा, जे इन्हां दा दिल दुखाएगा ना, जे इन्हां दे नाल मंदा सलूक करेगा ना, जे इन्हां दे आखे
نہ لگے گا نہ فرمانیاں کردہ پھرے گا۔ اللہ فرماندے نے یاد رکھ جوانا اسی رسوا کر دیاں گے، اسی ماپیاں دے نا فرمانا نو ذلیل کر دینے ہاں، رسوا کر دینے ہاں۔ فرمایا ماں باپ دی نا فرمانی نہ کر بیوی، میں ہن تینوں اپنے پیغمبر دی زبان نبوت چوں، اپنے آقا دی زبان چوں نکلن والے موتی تیرے سامنے رکھ جانا میرے آقا فرماندے نے انج میرے پیغمبر حضور پاک دے سامنے انج صحابہ بیٹھے ہوئے نے، میں تے ذوق وچ آ کے کہا کرنا او سونیا آسے پاسے او ستارے چمک دے ہونگے، اور درمیان وچ 14ویں رات دے چاند نالوں زیادہ میرے پیغمبر دا چہرہ چمکدا ہوئے گا۔ اچھی آنکھو سبحان اللہ، جیڑا حضور دے حسن دا دیوانہ اچھی آنکھے سبحان اللہ۔ اللہ اللہ اس توجہ کرنا، غور کر دے جانا، میں تے اپنی محبت تے ذوق تے شوق تے کہا کرنا، اور سونیا اے تے ہر غلام ہر نبی پاک دے نوکر دا عقیدہ ہے کہ میرے پیغمبر جاسی ہستی کائنات جے کوئی نہیں، اللہ دے بعد کسے دا، اللہ دے بعد کسے دا ایڈا اچھا مقام کوئی نہیں جڑا اچھا مقام میرے پیغمبر دائیں، اور جنہ حسن رب نے نبی پاک نو دیتا ہے کائنات اور کسے نو نہیں دیتا۔ اللہ اللہ توجہ، میں اپنے پیغمبر دی زبان دی گل کرنا پیا، میرے پیغمبر نے اپنی زبان نبوت ارشاد فرمایا ہے، آقا فرماندے نے او میرے غلاموں فرمایا ایّ الاعمال افضل الاللہ تعالی، ایّ الاعمال افضل الاللہ تعالی، فرمایا جان دیو اللہ دے نزدیک سب نالوں پیارا عمل کیڑا ہے، سب نالوں پسندیدہ عمل کیڑا ہے۔ سونیا تسی جان دیو نبی پاک نے فرمایا ہے، حضور فرماندے نے اللہ پاک دا پسندیدہ عمل سب تو پہلا الصلاۃ علی وقتہا، فرمایا نماز وقت ادا کرنا، نماز وقت ادا کرنا۔ اور سونیا جے ماں باپ زندہ نے تے نماز پڑھ کے دعا کر لیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا، یہ دنیا تو ٹر گئے تا سلام پھیر کے ہاتھ چوک لیا کرنا، آکھیا کر عرشاں والیا میری ماں بھی ٹر گئی ہے، میرا باپ بھی دنیا تو ٹر گیا ہے، اللہ میرے ماں باپ دی قبر تے رحمتاں فرما دے، اور ماپیاں لئی دعا کر لیا کرنا۔ اور دوسرا نبی پاک نے اللہ پاک دا پسندیدہ عمل بیان کیتا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا ماں باپ دے نال حسن سلوک کرن والا عمل رب نو سب نالوں زیادہ پسند ہے، اور پھر کیوں نہیں خدمت کردا، پھر کیوں نہیں قدر کردا، اور ماں تے باپ دی کیوں نہیں قدر کردا۔ اور جوانا جے زندہی ماں تے ماں دی قدر کر لے، توجہ جے باپ زندہی تے باپ دی قدر کر لینا، اور سونیا ماں پہ توجہ میرے والے ماں باپ دی قدر کریا کر، سونیا انہاں دی خدمت کریا کر، انہاں تے خرچ کریا کر، انہاں نو ٹائم دیا کر، اور جے نہیں کردہ جے انہاں نو ٹائم نہیں نہ دیندہ، اور کدی اونا سینیاں تے کلیجیاں کولوں پوچھ لینا، اس جوان نو پوچھ جی دی ماں دنیا تو ٹر گئی ہے، اس جوان نو پوچھ لے جدا باپ دنیا چھڑ گیا ہے، کدی اس سینے کولوں پوچھنا کہ باپ دا پیار کی ہویا کردہ ہے، اور ماں دیاں محبتاں کی ہویا کردہ
دیاں نے اور کدی انہاں کلیجیاں نو پوچھیا تے کرنا سونیا اور کدی انہاں جواناں نو پوچھ لینا اور جنہ جواناں دا دل کر دے کہ عید آ رہی ہے عید آ رہی ہے میں اپنے ابو دے سینے نال لگ کے عید ملنا چاہنا ماں پر سونیا عید دا دیاڑا ہوندا ہے اور چاچے بھی عیداں مل دینے اور مامے بھی مل پیندے نے اور یار بھی مل پیندے نے اور سجن بھی مل پیندے نے ہائے ہائے سارے نظر آندے نے پر باپ دا سینہ میسر نہیں آندا باپ دے سینے نال لگ کے عید ملنی میسر نہیں آندی اور سونیا کدی اس جوان نو پوچھ لینا کدی اس جوان نو پوچھ لے عید دیاڑا ہووے تے سا خالہ نظر آندی ہیں اور چاچیاں نظر آندیاں نے اور سارے آ کے مل دینے آندے نے پتر عید مبارک ہے ہائے ہائے پر ماں جیڑی عید والے دن متھا چوم دی سی نا جیڑی سینے نال لا لیندی سی او ماں جدوں دی چار پئی خالی نظر آندی ہے نا اے تے اس سینے کولوں پوچھ لے او دے کلیجے تے کی گزر دیاں نے یار سونیا اس میری ماں بہن نالوں ود کے کون جاندا ہے جدی ماں دنیا تو ٹر گئی ہے اور کدی اس جناب میری بہن نو پوچھ لینا اور جانے ماما زندہ ہونا اور ماں باپ اپنی تیاں نال بڑا پیار کردہ ہے ماں باپ سینے نال لا کے رکھ دائیں ایک وقت ہو آندہ ہے تیاں نو جوان کر کے پال کے انہوں کروں رخصت کرنا ہوندہ ہے جدو رخصت کر دینے نا ماں باپ پھر جانے ماپیاں دے دل چتیاں دی محبت کدے کدے جوش مار دیے نا اور باپ کدے کدے بیٹی نو فون کر دائیں نیتیے آ جایا گر کدے کدے آ کے مل جایا کرنا تیرے باپ دا دل بڑا ترس دائے تینو ملنو بابا ہون میں نو نکاح دیتا ہی ہون میں اگلے کار چٹور گئیاں بابا ہون اپنیاں مرضیاں تے نہیں نہ چل دیاں ہون تے سسرالیاں دیاں مرضیاں چل دیاں نے نا بابا ہون اگلے کران دیاں مرضیاں چل دیاں نے نا آئے ہائے اتے ماں دیئے نیتیے آ جایا کر آ کے مل جایا کرنا اور کدی اس بہن انہوں پوچھتے صحیح نہ ماں دی محبت کی ہویا کر دیئے اور ماں دا پیار کی ہویا کر دائیں اور عیداں آننا تے ماں باپ شاپر چوک لیندائیں اینج جناب کتے سیمیاں اٹھا لیندائیں کتے ماں باپ چینی چوک لیندائیں کتے کیک لے جاندہ ہے آپ کتے چلے ہو اسی اپنی تینوں عید دین جا رہے ہیں ہائے ہائے کدی اس ماں پینوں پوچھنا جدو عیدہ نیڑے آ جانا تے ماما قبران چڈا پین تے عید نیڑے آوے تے انہاں تیاں دی عید غم وچ گزر جاندی ہے اور دکھ وچ گزر جاندی ہے سونیا کدی انہاں نو پوچھیا کرنا اور دور نہ جا سونیا حضرت سیدہ زہرا خاتون جنت حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت فاطمہ اور سونیا اینج کر دی اندر نکاح دا ٹیم نبی پاک فرمان دینے نبی پاک نے نکاح دا بندوبست کیتا ہے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نر نکاح ہو رہا ہے ہائے ہائے جان جدوں کراچے خوشیاں ہونا
اور گھراں دی اندر خوشیاں ہون میں تینوں ماں باپ دی قدر دس کے جانا جانا ماں باپ دی جدائی کی ہویا کر دیئے اور سونیا کر جس جوان دی شادی ہوندی ہے شادی دے موقع تے یار آ جاندے نے اپنے رشتہ دار آ جاندے نے اور سارے خوشیاں مناندے نظر آندے نے سارے خوشیاں مناندے نظر آندے نے پر جس دولے دی شادی ہے جڑا دولا ہے او کمریاں چے لوک لوک کے آنسو بہاندا پھردا ہے کمریاں تے بڑ وڑ کے روندا ہے تے آنسو چھپاندا ہے کس گل تو کہ کاش اج میری ماں ہوندی تے اپنے ہتھاں نال اج مینوں ماواں نے امیداں لائیاں ہوندیاں نے میں اپنے پتر دی شادی تے چاہ کراں گی فلاں چاہ کراں گی ہائے ہائے جان ہے او جوان لک لک کے روندا ہے جان ہے جدوں برات ٹر جاندی ہے نا نکاح مولوی صاحب پڑھ دیندے نے نا جدوں نکاح دیاں مبارکاں سارے دین آندے نے کزن آندے نے تائے آندے نے مامے آندے نے ہائے ہائے جوان میں اپنی آنکھاں دے نال کنے جوان ساتھیاں تے روندے ویکھے نے آنسو باندے ویکھے نے اور سارے مبارکاں دیندے نے پر باپ کوئی نہیں باپ جنہیں سینے نہ لا کے کہنا سی پتر تینوں مبارک ہوئے تینوں صدا رب سکھی رکھے او کوئی نہیں ہائے ہائے جانے جدوں دولا واپس اپنے گھر وال ٹر بیندا ہے نا اے جناب ووٹی نو لے کے دلہن نو لے کے جاندا ہے جانے ماما گھر چے پہلے پہنچ کے اپنے پتر نو اپنے گھر چے ویلکم کر دیا نے میرا پتر آج نکاح کر کے اپنی دھلن لے کے آیا ہے ماما سینے نر لا لین دیا نے متا چم دیا نے جانے کدی اونا جوانا نو پوچھیا کرنا ماں دی تھوڑ کی ہویا کر دیئے ادھر حضرت سیدہ زہرا خاتون جنت نبی پاک فرمان دے نے رخصتی دا ٹائم قریب قریب ہے جلدی کرو رخصتی دا وقت قریب قریب ہے میری بیٹی نو تیار کر دے ہونا ادھر تیاریاں ہو گئیاں نے رخصتی دا ٹائم قریب قریب ہے میرے نبی پاک اس طرح اپنی بیٹی نو رخصت کر دینے بے اچانک علماء بیٹھے نے اچانک کسی نے آکھیا کاش آج ختیجہ ہوندی کاش آج ختیجہ زندہ ہوندی تے فاطمہ تینوں اپنے ہتھاں نال کنوں رخصت کر دی تینوں اپنے ہتھاں نال کروں ودیا کر دی اینی گل کرم دی دین سی حضرت سیدہ زہرا دیاں اکھاں ڈل پئیاں نے خاتون جنت رو رہیاں نے روئی جا رہیاں نے نبی پاک اپنی بیٹی فاطمہ نو چپ کرا رہے نے فرمایا فاطمہ نہ رو میں تیرا باپ جو ہے ماں میں تیرا بابا جو ہے ماں بابا تسا میرے نال بڑا پیار کیتا ہے اور جانے گھر چے کوہرام مچ گیا ہے گھر چے سارے رو رہے ادھر نبی پاک دے صبر دے بندن ٹوٹ گئے نے اوے اکھاں تے کنٹرول تے نہیں نہ ہویا گردا آنسو نکل آئے نبی پاک دی اکھاں ڈول پئیاں کیونکہ میرے پیغمبر سیدہ ختیجہ نال بڑا پیار کر دے سن بڑیاں محبتاں کر دے سن میرے پیغمبر حضرت سیدہ زہرا نو فرمان لگے فاطمہ میں تینوں باپ والا پیار تے دیتا ہے میں تینوں ماں والیاں محبتاں بھی دین دیاں کوششاں کی دیاں نے اللہ حضرت سیدہ زہرا فرمان دیاں نے فرمایا ابو جان تساں باپ والا پیار تے دیتا ہے پر بابا ماں والیاں محبتاں ماں تے علاوہ دوجا کوئی نہیں دے سکدا اور ماں والا پیار ماں دے علاوہ دوجا کوئی نہیں دے سکدا نبی پاک نے اس طرح کرو آنسواں دی برسات چ رخصت کی دے بیٹی نو ادھر رخصت کی دے حضرت سیدہ زہرا گھر دی اندر چلیاں گئیاں نے نبی پاک تھوڑا جہا ٹائم گزریا نا
جانا نبی پاک اپنی بیٹی دے دروازے تے پہنچ گئے نے جا کے دستک دیتی ہے حضرت سیدہ زہرا فرماندیاں نے من دکل باب کون ہے باروں آواز آئی آنا محمد صلی اللہ علیہ وسلم فرمایا تیرا بابا آیا ماں دروازہ کھولے آگیا ہے نبی پاک نے اپنی بیٹی نو سینے نر لا لیا تے حضرت فاطمہ فرمان دیا نے بابا انہیں تے رخصت کیتا ہے نبی پاک فرمان دے نے فرمایا فاطمہ میں کرتے اندر سا میرا کر چے دل نہیں سی لگ دا پیا میں نے دل چے تیری محبت نے جوش ماریا تے میں تینوں ملن آ گیا میں تینوں ملن آ گیا اور جانے ماں باپ دی جدائیں اور سونیا ایک وقت پھر وہ بھی آیا ہے میرے پیغمبر اس دنیا تو رحلت فرما گئے آقا رحلت کر گئے حضرت سیدہ زہرا خاتون جنت نبی پاک دے دنیا تو جان تو بعد حضرت سیدہ فاطمہ 6 مہینے تک چہرے تے ہاسا نہیں آیا چہرے تے مسکراہٹاں نہیں آیا حضرت مولا علی نے ایک دن پوچھیا فرمایا فاطمہ کی گل لے جدوں دے آقا رحلت کر گئے نے کدی چہرے تے مسکراہٹاں نہیں ویکھیاں کدی مسکراندیاں نہیں ویکھیا حضرت سیدہ زہرا دیاں اکھاں چوں آنسو برس پئے تے رو کے فرماندیاں نے پیارے علی جی جنہ دے ماں باپ دنیا تو ٹر جان انہاں دے چہریاں تو ہاسے مک جاندے انہاں دے چہریاں تو مسکراہٹاں ختم ہو جاندیاں نے اللہ اللہ اور ماں باپ دی قدر کریا کر ماں باپ نال پیار کریا کر آؤ میں تانوں دسنا چاہنا وا اور پہلے نمبر تے میں تینوں دسیا ہے اللہ پاک نے ماں دے قدماں تلے جنت رکھ دیتی ہے پھر میں دسیا ہے اس جنت دا دروازہ رب نے باپ نو بنا چھڑیا ہن اگلی گل سننا میرے پیغمبر کول ایک آن والا آیا ہے آکے آندہ سونیا گناہ ہو گئے غلطیاں ہو گئیاں نے میں رب کولو معافیاں منگنیاں چاہنا وا اللہ پاک نو راضی کرنا چاہنا وا اللہ دسو نا میں کیویں رب نو مناواں نبی پاک فرماندے نے فرمایا او تیری ماں ہے وے ماں زندہ ہی تے جنہ دیا ماما ٹر جان تے جدوں ماما دا تذکرہ آوے تے اکھاں چمک پیندیاں نے اے جوان زارو کی دار رون لگ پیا ہے میرے آقا فرماندے نے کیوں رونا ہے پیا اے رو کے آمدہ سونیا ماں تے دنیا چھاٹ گئی ہے دنیا تو ٹر گئی رخصت ہو گئی ہے تے میرے آقا فرماندے نے خالہ ہے اور خالہ زندہ ہی جی سونیا خالہ ہے میں فرمایا تیری خالہ تیری ماں دی طرح ہے اپنی خالہ دی خدمت کریا کر اپنی خالہ دے نال پیار کریا کر ہن تڑپ جاویں فرمایا او دی خدمت کرنا تیرا کم میں تیری زندگی تے گناہاں نو معاف کرنا رب رحمان دا کم میں گل دی سمجھ آ رہی جے کوئی نہ ماں باپ دی خدمت دی وجہ تو اللہ پاک گناہ معاف کر دیندا ہے غلطیاں بخش دیندا ہے اگے سنو ذرا ہن میں انہاں نو پیغام دین لگا جڑے پریشان نے بیچارے کاروبار تو پریشان نے کاروبار وڈی کھڑے ہاں گل نہیں بندی پئی آ میں تینوں دساں اللہ توجہ کر دے جانا غور کر دے جانا او سونیا ہن میں تینوں اگلا پیغام دینا جانا وا نبی پاک میرے پیغمبر نے فرمایا ہے حضور فرماندے نے فرمایا جڑا بندہ چاہندا ہے
دینا جڑا بندہ چاہندا ہے کہ او دے مال وچ اللہ برکت کر دے میں، او دی زندگی چ اللہ برکت کر دے میں، او دے رزق چ اللہ اضافہ کر دے، او دی عزت چ اللہ اضافہ کر دے۔ حضور فرماندے نے او ماں باپ دی خدمت تابعداری تے ادب کری جاوے اللہ پاک او دے رزق چ برکت فرما دے گا، اللہ پاک او دے رزق دے مال چ برکت فرمائے گا۔ اوے آ سونیا سونیا آج پریشانیاں آ جاندیاں نے، بیماریاں تے دکھ آ جاندے نے، نہ گھبرایا کر نہ گھبرایا کر، او کدی ماں دے کول آ جایا کرنا، ماں دے کمرے چ آیا کر، راتاں نو آنا ہے کتے برگر لے کے آنا ہے، کتے شوار میں لے کے آنا ہے، کتے کڑھائیاں پیک کرا کے لے آنا ہے، کتے جناب کوئی چیز لے آنا ہے، لے کے سیدھا بیوی دے کمرے چ وڑ جانا ہے۔ اور میں تینوں کہاں گا کدے جدوں کھانا کھان لگے تے کدے ماں دے کمرے چ ٹر جایا کرنا، بیوی نو نال لے لینا، اپنے نکے نکے بچیاں نو نال لے لینا، انہاں نو نال لے کے تے ماں دے کمرے چ ٹر جانا، جا کے اپنی امی دے کول بہ جانا۔ اوے انج بہ جا جویں مہمان دے سامنے بہنا ہے، ادب نال بہ جا، احترام نال بہ جا، ہائے ہائے اپنی امی دے پیر پھڑ لے نالے دباندا جا، اور نالے پیر گھٹ لے، نالے اپنی امی دے پیر چومیا کر، اپنی امی دی جتی صاف کریا کر، اپنے کپڑیاں نال کریا کر، رب بڑی عزت دے برکت دیندا ہے، اپنی ماں دے پیر چوم لیا کر، اپنی امی نو اپنے ہتھاں نال لقمے توڑ توڑ کے کھلایا کر، اپنے بچیاں دے سامنے کھلایا کر، اپنی بیوی دے سامنے کھلایا کر۔ سونیا او سونیا جدو تو ایک کام کرنا ہے، اور تو جدو کھانا کھلا کے کمرے چوں باہر ہونا ہے، میں نو یقین ہے تیری ماں نے ڈائریکٹ رحمان نال کال ملا لینی ہے، اللہ میرا پتر میرے نہ کنا پیار کر دے، اللہ میرا لالا میرے نہ کنیاں محبتاں کر دائیں، اللہ میرے لال دی کتے کانڈ نہ لگن دے می، اللہ میرے لال نو کسے شاید دیاں تھوڑا نہ آن دے می، اللہ میرے لال دی عزت کے برکت کر دے، اضافہ کر دے۔ سونیا جدوں تیرا باپ تھکیا آوے، شام دا ٹائم ہوئے تے اپنے باپا دے پیر پڑھ لیا کر، دبایا کر، کیا کر ابو جی لیٹ جاؤ نا، میں تانوں دبانا جانا میں دبا لیا کر۔ اور جانے جدوں اولاد دے سامنے دبائیں گا نا، اور کل نو تمہیں ایسے موقع تے پہنچ جانا ہی، سونیا تیری اولاد بھی تیرے نال انج دیاں خدمتاں انج دیاں نیکیاں کر دی پھرے گی۔ آج موقع ہے کمال ہے جنتاں، آج موقع ہے خدمت کر کر کے منا لے رحمانو۔ جان ہے میں ایک گل اکثر کہا کرنا او سونیو سونیو، ماں باپ علماء بیٹھے نے، او سونیا پوچھنا علماء کونو، یار ماں باپ نہ تیریاں دولتاں دے پکھے، ماں باپ نہ تیریاں گڈیاں دے پکھے، ماں باپ نہ تیرے محلاں تے جائیداداں دے پکھے نے، سونیا اے تے تیرے نال وقت گزارن دے پکھے نے، اے تے تیری محبت تے عزت تے احترام دے پکھے نے۔ اے جان ہے میں تینوں ایک ثبوت دینا جانا وا، آ سونیا اکثر بندے کئی دفعہ باہر دیاں ملکاں چ گئے ہوندے نے، کو سعودیہ چ کو دبئی چ کو امریکہ کویت چ گیا ہوندا ہے، سونیا جدوں باہروں ٹیلی فون کرنا ہے، کدے میں پردیسیاں نو پیغام دے چلا واں، او سونیا کدے جناب والا فون کرنا ہے سجن نو، گھنٹا گھنٹا گل کرنا ہے، کدی بیوی نو فون کرنا ہے، او گھنٹا گھنٹا گل کرنا ہے، او اپنی اولاد
اولاد نو فون کرنا ہے اور 10 ماں نو دن وچ کنی وار کرنا ہے اور باپ نو کنی وار کرنا ہے اے جاننا تیری آواز سنن نو ترس دے رہندے نے اپنے پتر دال جال پوچھن نو ترس دے رہندے نے اور سونیا پوچھ لیا کر سونیا جڑے ویلے جناب کدے تم باہروں آنا ہوئے باہر آؤٹ آف کنٹری چو آنا ہوئے ٹیلی فون کرنا ہے اپنی بیوی نو کی چاہی دے میں تیرے واسطے لے کے آواں اپنی جناب تینوں فون کرنا ہے بیٹی میں تیرے واسطے کی لے کے آواں بابا میرے لیے فلان لے آنا بابا میرے لیے یہ لے آنا بابا فلان بھی لے آؤ پتر نو پوچھنا ہے او تیرے کل بکریاں ڈیمانڈا کردہ ہے کتے جناب سجنا نو پوچھنا ہے او ڈیمانڈا کر لیندے نے ہائے ہائے جانے جدو ماں نو پوچھنا ہے نا اس ماں نے کدی تینو نہیں آکھنا کہ پتر عید آندی ہے پہ سوٹ کوئی نہیں انہیں کدے نہیں تینو آکھنا میرے کل فلان شہدی تھوڑے لے آ دینا اور جدو تم پوچھنے امی میں باروں آ رہے ہاں 10 کوئی چیز چاہی دیئے تے میں لے آواں اس تیری ماں نے تینو ایک کی جملہ کہنا ہے انہیں کہنا بیٹا میرے لال میرے پتر تم آپ ہی خیری آ جائیں تے میرے واسطے اے ہوئی کافی ہے میرے واسطے ادھے نالو قیمتی شے کوئی نہیں ہائے ہائے لوگو ایک گلہ ہونے جڑیاں سجیاں نے پر کدی ایسا محسوس نہیں کی دیاں ایتے جوان بیٹھے نے کنے ایسے جوان ہونگے اور جنہ دے باپ نے عمرہیں بار دے ملکاں چے کمائیاں کر دیاں کڑ چھڑیاں نے بار جدوں باپ نیند چھاڑ کے دن رات ایک کر کے کمائیاں کردہ اولاداں واسطے کردہ اولاد کہیں دیئے ساڑھے ابے ساڑھے لئی کیتا کیے کمایا کیے اور جیسے وڈیرہ ہو گیا تیرے لئی کمان دیاں فیملی تو دور رہے آئے وطن تو دور رہے آئے آج اسے باپ نو گلاں کرنے نہ کریا کر آؤ میں تانوں دسنا چاہنا وا اوے اپنے ماں باپ تے خرچ کریا کرنا عید نیڑے آ رہی ہیں آج جناب اپنے سوٹ تو لے آمدے ہونگے اللہ بیوی دے لے کے آیا ہوئے گا یار کدی ماں نو بھی نہ لے جانا کٹ گڈی بار اور کٹ موٹر سائیکل بار دن چڑھ دیا اپنی ماں نو پہلے نمبر تے آج جا رات نو جا کے ماں دے پیر پھڑ کے چم کے ہاتھ بن کے کھڑا ہو جا ماں دے سامنے تے کہے امی ہن تک میں تیرا بڑا دل دکھایا ہے کدی سجنا پیچھے لگ کے دکھایا ہے کدی میں تیرا کسے پیچھے لگ کے دکھایا ہے امی میں نو معاف کر دے بوڑھیا میں نو معاف کر دے اپنے باپ نو کہے میں نو معاف کر دے ہونا ہائے ہائے جدو دن چڑھ جائے تے جانا لے کے جانا اوہ نو عید آن تو پہلے شاپنگ کرا لینا انہاں تے خرچ کر لینا میں تینوں دسنا جانا وا قرآن پاک جو دسنا جانا وا فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین نبی پاک کو لو پوچھیا گیا ہے سونیا تے دسو نا اسی اپنا پیسہ خرچ کریے سب نالوں بہترین رشتہ کہنا ہے جدے تے خرچ کریے تے آسمان تو آواز آندی ہے فرمایا کل ما انفقتم من خیر فللوالدین فرمایا سب نالوں بہترین رشتہ اور تیرے ماں تے باپ نے اپنے ماں باپ تے خرچ کریا کرنا اور کدے انہوں نہ لے کے جایا کرنا عیداں تے یاراں چے عید لنگا چھڑنا ہے عید دیاڑا ہوئے تے ماں باپ بوڑے ہو گئے نے
انہاں نوں نال لے تے کہنا ماما امی جان ابو جان آؤ اج اسی فلاں جگہ تے کھانا کھاواں گے ریسٹورینٹ چ لے جانا انہاں نوں کھانا کھلانا انہاں تیرے لئی دعاواں کر دینیاں نے میں تینوں آخری گل سناواں تے دعا کریے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کول ایک جوان آ گیا ہے ایک آن والا جوان آیا ہے آ کے آندے سونیا میرے باپ نے میرے مال تے قبضہ کر لیا ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ راوی اس روایت دے اے آندہ جوان آندہ سونیا میرے باپ نے میرے مال تے قبضہ کر لیا ہے اللہ اللہ اینی گل کیتی شکایتاں کیتیاں نے نبی پاک نے دے باپ نو بلایا ہے اے دا باپ انج آ کے بہ گیا ہے ادھر بیٹھا ہے تے آسمان تو اللہ نے پیغام پیش چھڑیا ہے آسمان تو جبریل امین وحی لے کے آ گیا ہے فرمایا اللہ فرماندے نے بس سونیا اے دے باپ نو اس بابے نو اس بزرگ نو پہلا اے تے پوچھو نا جدوں گھر چوں نکلے ہے تے دل چ کی سوچ دا آیا ہے دل چکی خیال کردہ آیا ہے اللہ اللہ جدو بابے اورانو پوچھیا گیا نا تے بابے اوریاں دینے سونیا کی دساں تے کی نا دساں اے بچپن چیسی تے اینو بخار اے دی نیند خراب ہو جاندی تے میں ساری رات چک کے نو سلامدہ رہندا اینو درا جی تکلیف آ جاندی تے میں اپنا آرام بھول جاندا اپنا چین بھول جاندا سونیا اے دیتے میں دن رات محنت کر کے دیتے خرچ کردہ رہا ہاں اینو کھلاندہ رہا ہاں سونیا اینو پڑھاندہ رہا ہاں ہن میں اے دے تو امیدہ لائیا سر اے جوان ہو گیا ہے ہن میرے بڑھاپے دا سہارا بن جائے گا اے دے تو بڑیاں ہرساں لائیا سر پر سونیا انہیں آج شکایتاں کر کے میں نو دکھی کر چھڑیا ہے حضرت جابر بن عبداللہ فرماندے نے نبی پاک نے اسر نیویں پائی ہوئی ہے اچانک حضور نے چہرہ انور اٹھایا ہے میرے پیغمبر دیاں اکھاں جو آنسو نکل کے داڑھی جو قطرے گر دینے بے اور میرے پیغمبر آنسو بہا رہے نے اور سونیا میرے آقا نے میتے ماں باپ دیاں جدائیاں والا صدمہ ویکھے آئے نا نبی پاک دی ماں 6 سال دی عمر جے ٹر گئی باپ دنیا تے آن تو پہلے ہی چلا گیا ہے نبی پاک آنسو بہا رہے حضور فرماندے نے ادھر میرے وقت کیا جے نبی پاک نے اس جوان دا گرے بان پکڑ کے کیا فرمایا جوانا اور تمہیں تے تیرا مال سارے دا سارا تیرے باپ دائے جدوں چاہے جنہ چاہے جتھے چاہے ایک خرچ کر سکتا تو انہوں روک نہیں سکتا باپ نو نہ روکیا کر خرچ کرن دو اینا کیا کر ابا تو میرے کو پوچھتا بھی نہیں تے فلاں بھی کری جانا تے فلاں بھی کری جانا نہ باپ نو کیا کر نہ ماں دا دل دکھایا کر سونیا نہ دی قدر کر لے خدمت کر کے رب نو منا لے مضمون تے بڑا طویل ہے پر وقت اجازت نہیں دے رہا پھر کتے گل کرانگے بڑے واقعات اور بڑیاں روایتاں پئیاں نے ہائے ہائے سونیا میرے پیغمبر کو لے آن والا آیا آگے اندر سونیا اے تے دسو میرے حسن سلوک دا سب نالوں زیادہ حقدار کون ہے حضور فرماندے نے تیری ماں حقدار ہے انہیں پھر پوچھیا فرمایا تیری ماں انہیں پھر پوچھیا حضور فرماندے نے تیری ماں انہیں پھر سوال کیتا حضور فرماندے نے تیرا باپ تیرے حسن سلوک دا مستحق تے حقدار ہے ماں باپ دے نال بڑھ چڑھ کے حسن سلوک کر یاراں چے بے کے آساس کے خوشتبیاں کرنا ہے نا مذاق کرنا ہے ماں تے باپ دے سامنے تیرے متھے تو وٹ نہیں لیندہ جوانی دیاں طاقتاں تے روب ماپیاں نو وکھانا ہے نہ وکھایا کر سونیا نہ وکھایا کر جدو ٹر جان تے بڑے بڑے پہلوان بھی کنداں چے ٹکرا مار مار آنسو بہا دینے پر پھر اے پیار نہیں لبدا ایڈیاں گوڑیاں جگتے
چھاواں لبدیاں نہیں تر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں پتر کاویں لاکھ جہان تو مندے نے پتر پاویں لاکھ جہان تو مندے نے پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں تر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں مندہ منہ چوں بول چ نکلے ٹوک دیاں مندہ منہ چوں بول چ نکلے ٹوک دیاں چنگی ماڑی تھا تو ماواں روک دیاں مفت چیڈیاں نیک سلاواں لبدیاں نہیں تر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دا شاکر انت وچوڑا سینائے ماں دا غفار انت وچوڑا سینائے پھر آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا بہنائے میرا پت بسم اللہ میرا پت بسم اللہ پت بسم اللہ پت بسم اللہ دیاں پھر صداواں لبدیاں نہیں تر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دے وانگوں کنے درد ونڈونا ہے ماں دے وانگوں کنے درد ونڈونا ہے ایویں کنڈا کھڑکیا کنے آنا ہے ماں دے وانگوں کنے درد ونڈونا ہے ایویں کنڈا کھڑکیا کنے آنا ہے ایویں رولے پانا کاواں لبدیاں نہیں تر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں غم ایک آکھاں تینوں یارا کر جاویں کتے ماں دے مرن تو پہلا مر جاویں غم ایک آکھاں تینوں یارا کر جاویں غم ایک آکھاں تینوں یارا کر جاویں کتے ماں دے مرن تو پہلا مر جاویں نہیں تے جگ تے پھر مرن نو تھاواں لبدیاں نہیں تر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں تر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں اللہ کو دعا ہے
اللہ پاک سنو ماں باپ دا ادب خدمت حسن سلوک فرما برداری کرن دی اللہ انہاں دی قدر خط کرن دی اللہ توفیق عطا فرمائے اور جنہاں دے فوت ہو گئے اللہ ساڑھے بھائی عبدالغفار صاحب بھائی محمد اسحاق بڑی صاحب اللہ پاک انہاں دے والدین نو والدہ والدونہ نو اللہ جنت الفردوس سے حضور دا گوانٹ نصیب فرمائے دیگر جتنے بھی بیٹھے ہو کسی دی بھی ماں باپ فوت ہو گئے نے تے اللہ پاک سب دے ماں باپ تے راضی ہو کہ میرے ابو جان دنیا تو ٹر گئے اللہ پاک انہاں دیاں تمام دیاں بشری تقاضیاں نال خطاواں در گزر کر کے اللہ پاک جنت الفردوس سے جگہ نصیب فرما دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین کریے جی دعا فرماؤ بھئی یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما سونیا دیکھ لے تیرے نبی دے نوکر دے غلام آئے حسن و حسین دے مانی آئے اہل بیت دے مانی آئے سونیا تیرے نبی دے یاروں دے مانی آئے نے سونیا حضرت ابو بکر صدیق دی حضرت سیدہ عائشہ صدیقہ دے بیٹے روحانی بیٹے آئے سونیا خلفائے راشدین پیار کرنے والے آئے سونیا سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار سے قبول فرماؤ یہ میرے مولا کریم سونیا اپنی رحمت سے گناہگار خطا کار سیاکار اللہ اپنی رحمت نہ سڑے تمام دے گناہاں نو معاف فرما اے میرے مولا کریم اس مجمع چ کئی بیمار ہون گے اللہ کئی دکھاں دے صدائے ہون گے سونیا دل دیاں تو جانا ہے میرے مولا دکھیاں دے دکھ سکام در تبدیل فرما میرے مولا مقروضاں دے قرض دور فرما یا اللہ جو کاروباراں تو پریشان اللہ رزق کے برکت فرما جنہ کرام تے غربتاں ڈیرے پا لے اللہ تے اپنی برکت تے رحمت دا نزول فرما میرا بھائی محمد قاسم اللہ دے مال جان تے برکت فرما یہ میرے مولا میرے سویر نو ویرانو اللہ دن دگنی رات چگنی ترقیاں دا فرما یا اللہ سونیا جتنے بیٹھے نے اللہ ہر قسم دی اپنی نعمت نہ اللہ انہوں نعمت نصیب فرما سونیا خالقہ جنہ جوڑیاں کل اولاد کوئی نہیں اللہ کسے کل بیٹا کوئی نہیں سونیا کسے کل بیٹی کوئی نہیں یا اللہ جتے جس شہدیاں تھوڑا نے اللہ سونیا بیٹیاں بیٹے عطا فرما میرے مولا جنہ نمانیاں پہنا دے ویرے کوئی نہیں اللہ نیک ویرے عطا فرما اے میرے مولا سنو ہر قسم دی بیماری جادو ٹونے آفزان دے ستوں یا اللہ سونے ایکسیڈنٹ حادثے محتاجی ازمیت دکھ تکلیف مصیبتوں جادو ٹونے آفزان دے ست نظر باتوں اللہ شیطان دے شر دشمن دے شر دوں مخالف دی مخالفت بری موت قبر شدیاں سختیاں جہنم دے عذاباتوں محفوظ فرما غرور تکبر لالت میں ریاکاری دکھلاوے دوں میرے سونیا نیک کمال دی تباہی جھوٹ جیسی لعنت چغلی کی ودوں اے میرے مولا سنو محفوظ فرماؤ اس مجمع چ کئی ایسے بھی ہیں نے کسے دی ماں ٹر گئی کسے دا باپ دنیا تو ٹر گیا ہے میرے مولا کئی میری ایسیاں پہنا بھی آئیاں ہون گیاں جڑیاں سسرال وسیاں نے تے ماں فوت ہو گئی باپ
باپ فوت ہو گیا ہے تے ماپیاں دی چار پائی جدو خالی زندیاں نے تے دل ٹوٹ جاندے نے میرے مولا تیاں دکھی ہو جاندیاں نے کیونکہ تیاں دے نخرے ماں باپ اٹھاؤندا ہے اللہ جی ماں ٹر گئی ہے اللہ اپنی رحمت نہ جنت الفردوس عطا فرما اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے اللہ انہاں دی آخرت دی منزلہ آسان فرما ساڑھے بھائی عبدالغفار صاحب دی امی اللہ سونیاں تیرے کول آ گئی ہو میرے مولا انہاں دی آخرت دی منزلہ آسان فرما قبر نو عبد نگاہ وسیع فرما جنت دیاں ٹھنڈیاں بہاراں قبر وال چلا دے میرے مولا جنت الفردوس عطا فرما یا اللہ جو منگنے عطا کر دے جو نہیں مانگ سکے بن منگیا نصیب فرما جتنے آئے بیٹھے نے اللہ سارے انو اپنے روز مکے دے مدینے دی حاضری نصیب فرما میرے مولا کریم مکے تے مدینے دیا رون کا لٹا دے سونیاں جو مانگ لیا ہے خالی نہ موڑی دعاواں قبول فرما جوان بیٹھے بزرگ بچے بیٹھے اللہ خواتین آیاں تیرے سامنے چولیاں پھیلا کے بیٹھے نے سب دیاں نیک مراداں پوریاں فرما ربی پھر ورحم انت خیر الراحمین اللہ اس ساڑھے نال پیار کر دینی تو انہاں نال محبت فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين